الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل عزت احترام ماؤں معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اس قرآن و حدیث دے تعلیم و تعلم دے پروگرام جو درس و تدریس دا سلسلہ شروع ہے ماشاءاللہ انو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے اس بات دا تساں دوستانو میرے مستقل سامعین نو معلوم ہے پتہ ہے کہ
ایک دوست ساڈے سعودی عرب تو انہوں نے مضمون ساڈے ذمے لائے سن، کہندے سن مہینے دے مہینے مگر لگیا ہو گیا، لیکن تسی یہ جمعے پوری زندگی تواڈے پورے ریکارڈ اندر خطابت اندر جمعے نہیں نے، اے دو خطبے القاریہ اور سورت والعصر ہیں جی، القاریہ یہ پچھلے جمعے بیان ہویا اللہ دی توفیق نال، کو دو چار جمعیاں دا جڑا بیان سی خطاب سی لمبا چوڑا آواز وہ اسی 45-50 منٹ دے اندر مکمل کیتا اللہ دی توفیق نال، تو برکیف اج دا خطبہ سورت والعصر، اللہ اکبر، توجہ فرمانا، قرآن پاک دی جڑی ترتیب ہے نا اس ترتیب دے لحاظ نال اے سورت والعصر، سورت والعصر دا اے جناب 103 نمبر ہے پورے قرآن دیاں 114 سورتاں چوں، اور مکہ مکرمہ دے اندر نازل ہونے والی اے پہلی سورت ہے، پہلیاں سورتاں دے اندر اے نازل ہوئی ہے، پہلیاں سورتاں دے اندر اندر یہ بات دسی گئی ہے کہ انسان اپنی زندگی دے زمانے دی قدر کرے، انسان اپنی زندگی دے اے زمانے دی، بندے دا زمانہ تے او ہوئی ہے نا جڑی او دی زندگی ہے، جے زندگی نہیں تے او دا زمانہ کا دا، زمانے زندگی والے دے زمانے ہون گے، یعنی اے جملہ پڑھ لکھ کے بہت ساری باتاں دا نچوڑ میں جناب دے سامنے عرض کرن لگا کہ اے دے اندر سورت والعصر دے اندر اے بات دسی گئی ہے کہ انسان اپنی زندگی دے زمانے دی قدر کرے، اور پھر ہاں جی ہر سانس او دا کٹدا ہی جا رہا ہے، ہر سانس کٹدا جا رہا ہے، آخر انسان خسارہ پائے گا، خسارہ اٹھائے گا، اگر خسارے تو نہ بچیا، اگر خسارے تو نہ بچ سکیا تے خسارہ پائے گا، خسارے تو بچن واسطے طریقہ یہ ہے کہ اللہ دے اتے ایمان، اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ نیک عمل اور ایمانداری دیانتداری دی نصیحت، یعنی لوگاں نو وَتَوَاسُوا بِالْحَقِّ، نیک باتاں دی حق دیاں گلاں دی تلقین ہدایت کرے، تلقین کرے، اور جڑیاں پھر اس راہ دے اندر توحید اپنان، دین نو اپنان دے رستے دے اندر عمل کرن اندر جو مصائب مشکلات آن اونا تے صبر کرے، مصیبتاں تے ہیں جی صبر کر کے، اور اونا دی مصیبتاں دی پرواہ نہ کر دیا ہویا شریعت دے اتے قائم رہے، لو جی اے جی سورت دا ترجمہ سورت والعصر، اللہ اکبر، اللہ اللہ اللہ، توجہ فرمانا، فرمایا جی والعصر، فرمایا زمانے دی قسم، واو قسمیاں زمانے دی قسم، اور دوسرا ترجمہ والعصر، فرمایا عصر دی نماز دی قسم، عصر دے ویلے دی قسم، اور فرمایا ان الانسان لفی خسر، فرمایا انسان گھاٹے دے اندر، خسارے دے اندر، یہ خسارہ ہی خسارہ ہے انہوں یہ دی زندگی دی اندر، مگر خسارے تو کیڑا بچ سکتا ہے، اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ، او بچ سکتا ہے بندہ، یہ طبرانی اندر حدیث موجود ہے، صحابہ دا طریقہ کارے ہویا کرتا سی، دو صحابی آپس اندر ملے تے سلام دعا ہوئی ہے، سلام تو بعد ایک صحابی سورت عصر تلاوت کردا پڑھدا، دوسرا سندا تے پھر اپنے ایک دوسرے تو جدا ہندے، اللہ اکبر، اللہ اللہ جی، امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے کہ جناب لوگ اس سورت نو اگر غور نال تدبر نال سمجھ سوچ، تدبر یعنی غور نال تدبر نال سمجھ لین، تے پورے دین نو سمجھن واسطے ایک کوئی سورت کافی ہے،
اللہ اللہ اکبر، اتنی بڑی صورت والا سر آج تک بیان ہو ہی نہیں سکیا، ساری زندگی اسی سمجھو گزار ہی دیتی، ٹائم کیڑا رہ گیا، اور لیکن ایتھے جویں اسلام دے اندر ایتھے اللہ تعالی جزا دے وچ جس دوست نے توجہ دلائی ہے، اسلام اندر پہلیاں پہلیاں مکی صورتاں دے اندر نازل ہوئی ہے تے پہلے پہلے خطابت دے دنا جی بیان ہونی چاہیے سی، کیوں جی اللہ اکبر لے کر رہندی چلی گئی، پیارے بھائیو توجہ فرمانا ذرا، یہ اللہ اکبر اللہ اللہ او العصر، فرمایا ہر بندہ جنت اعلی درجات دے حصول دی ترغیب جناب ایدے اندر دلائی گئی ہے، ہر بندے نو یعنی جنت دے اعلی درجات حاصل کرنے واسطے ترغیب دلائی گئی ہے، کیوں جو اللہ کریم نے فرمایا ہے کہ جڑے لوگ ایدے جناب دین نو اپنان تے صبر کردے نے، حق دی تلقین کردے نے، دین دی تبلیغ کردے نے، دے تے عمل کردے نے، اور پھر جو مصیبتاں انہاں تے صبر کردے نے انہاں دے بارے دے اندر جنت دے اعلی حصول تے درجات نو اللہ تعالی تبارک و تعالی انہاں دے عمل دی وجہ کر کے ممکن بنا دے گا۔ اللہ نے قرآن مجید اندر دوسرے مقام تے فرمایا ہے نا، ان الذین قالوا ربنا اللہ، بے شک بندے جڑے ایک ویری ربو نلا آکھ لیندے نے، ایدے بعد تم مستقبو، فرمایا بس پھر وہ تے ڈٹ جاندے نے، یعنی قالو ربنا اللہ، اللہ تے ایمان لے آیا، آمانو سورت اثر دی تفسیر ہو رہی نا، سورت عصر، جی جی جی، پھر فرمایا اے لوگ اللہ تے ایمان لے آندے نے، کہندے نے ربنا اللہ، ساڈا رب اللہ ہے، اے دے بعد جو ہو جائے اندا رہے، چمڑیاں ادھیڑ دتیاں جان، ہڈیاں دا چو پورا کر دیتا جائے، زندہ جسمہ دے مسلے ٹکڑے ٹکڑے کر کے بکھیر دیتے جان، انہاں نو تکلیفاں دتیاں جان، انہاں دیاں جناب کھو لیاں جان، انہاں دیاں جائیداداں ضبط کر لیاں جان، اور انہاں دیاں اولاداں نو سامنے تیز دھار آلیاں دے نال ذبح کر دیتا جائے، گولیاں نال چھلنی کر دیتا جائے، لیکن انہاں دا نعرہ اکو ہی ہوندا ہے، تم مستقامو، ڈٹ جاندے نے پھر جناب، اللہ اکبر صبر کر دیا ہویا، وتواصوا بالصبر، گل سمجھیا جے سورہ والنصر دی تفسیر سمجھنی اج میرے پیارے ویر، اللہ کریم نے فرمایا اے ان لوگاں دے بارے اندر جڑے سورت نو سمجھ کے دے تے عمل کردے نے، الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا ان لوگاں دے بارے دے اندر نا، ان الذین قالوا ربنا اللہ، جڑے کہندے نے ساڈا رب اللہ ہے، تم مستقامو، بس ربن اللہ کہنے دے بعد نبھا چھڑ دے نے، اللہ بھی اپنا وعدہ نبھان واسطے اسے ویلے تیار رہندا ہے، اللہ تے وعدہ نبھاندا ہی نہیں ماندا ہے، بندہ ہو کے وعدہ رب نال نبھا دے وے، ربن اللہ کہہ کے ادھے تے ڈٹ جاوے، فرمایا اللہ کریم نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ، ایک بار پھر کہو نا سبحان اللہ، ایمان تازہ ہو جائے، ادھر ویکھنا ذرا، میں عرضاں تے لا رہا میرے ویر، اللہ کریم نے فرمایا ان لوگاں دے اوتے آسمان تو رب دے فرشتے نازل ہوندے،
تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا آسمان تو اعلان ہوندا ہے سونیو تسی اپنا وعدہ نبھا چڑیا جے اللہ اپنے وعدے دی جناب توانو یقین دہانی کرا رہے ہے اللہ آکھ رہے ہے ہن تہاڈے غم غلط ہو گئے غم غلط ہو گئے فرمایا کوئی گھبرانے دی لوڑ نہیں غم کھانے دی لوڑ نہیں فرمایا نہ ڈرنے دی لوڑ خوف کرنے دی لوڑ نہیں اللہ تخافو ولا تحزنو نہ خوف نہ غم جی جی تہانو اپنا غم بھی نہیں ہونا چاہیے اپنی اولاد دے بارے چ بیویاں دے بارے چ غم نہیں ہونا چاہیے عزیزا رشتے داراں دے غم دوسرے دا ہویا کردا ہے خوف خوف اپنا ہویا کردا ہے حزن دا لفظ دوسرے واسطے بولے ہے اللہ نے پورے قرآن مجید اندر فرمایا اللہ تخافوا ولا تحزنوا نہ خوف کرنے دی لوڑ نہ ڈرنے دی لوڑ نہ غم کھانے دی لوڑ ہے فرمایا ابشروا بالجنۃ التی کنتم توعدون فرمایا تہانو جنت دا جڑا تہاڈے نال وعدہ کیتا گیا سی نا اللہ نے او جنت دے درجات عطا فرما چھڈے نے اس واسطے دی ادنا طالب علم عرض کر رہے ہے لوگو اس صورت دے اندر اخلاص دی ترغیب دلائی گئی ہے یعنی خلوص ہونا چاہیے اعمال اندر بندے دی زندگی اندر بندے دی زندگی خالص ہوئے اگر اے میں دساں گا اگلے جمعے صورت اخلاص والے جمعے دے اندر کہ صورت اخلاص دا نام صورت اخلاص کیوں رکھیا گیا ہے قل ہو اللہ احد جڑی اسی پڑھنے ہاں نماز چ اور ہر رکعت اندر تقریباً کئیوں نہیں آندی کوئی پڑھی جان نماز انہاں دی ہو جاندی ہے ٹھیک ہے نا اللہ اکبر او جناب صورت او دا نام اخلاص کیوں رکھیا گیا اس واسطے او دے اندر خالص توحید ہے یہ گل واضح ہوئے گی انشاءاللہ دلائل نال واضح ہوئے گی قرآن دی آیات نال احادیث نال مزین کراں گا اپنے بیان نو اللہ دی توفیق نال خالص توحید صورت اخلاص اندر موجود ہے اس واسطے دا نام خالص رکھیا گیا اخلاص رکھیا گیا خالص توحید والی صورت اور خالص دل وچ خالص توحید آ سکدی ہے جڑا دل خالص نہیں شرک تو بدعت تو اوتے توحید آ سکدی جتھے توحید آ گئی نہ اس دل اندر کفر رہیا نہ نفاق رہیا نہ اس دل دے اندر جناب کوئی بدعت رہی نہ رسومات رہیاں نہ اللہ نال شرک رہیا خالص دل اللہ واسطے جڑا ہو جائے اوتھے خالص توحید سما سکدی ہے خالص دل وچ خالص توحید آندی لو جی اے تھے اگلا جمعہ جی میں عرض کر رہا کہ خالص یعنی اخلاص دی ترغیب بندے اپنے آپ نو اللہ واسطے خالص کر لے اس صورت اندر ترغیب موجود ہے اللہ کریم نے ارشاد فرمایا کہ کیڑیاں کیڑیاں باتاں فرمایا ترغیب جے نیک عمل کرنے تے اخلاص دے نال نماز پڑھنی ہے تے خلوص نال او دے اندر خشوع و خضوع ہوئے کدی کمب بھی جائیں کدی اکھاں بھی گلیاں ہو جائیں ہاں جی کدی رونا بھی آ جاوے ہاں جی اے ہے اے خشوع و خضوع والی نماز عمل اندر ہر عمل وچ خشوع و خضوع ہوئے اور اتنا ثواب اللہ کریم عطا فرمائے گا جتنا تیرے عمل دے اندر اخلاص زیادہ ہوئے گا خشوع و خضوع زیادہ ہوئے گا اتنا تیرے عمل دا ثواب زیادہ کتنا ثواب توجہ فرمانا ذرا جی میرے پیارے بھائی اللہ اکبر میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ دے نبی سونے فرما دے نے بندے آ تیرے خلاص دا تو اندازہ ہو سکدا ہے ضروری نہیں کہ تو بہت زیادہ صبحاں رو رو کر کے زمین تر کرے گا پھر تیرا خلوص منیا جائے گا نا نا حدیث پاک دے الفاظ نے اگر اللہ کو ڈر جائے کمب جائے ایک مکھی دے سر دے برابر چھوٹا جتنا قطرہ آنسواں دا تیری آنکھیاں دے اندر ہلدا ہلدا گنیاں دے نال ہی سک جاوے اللہ تیری ساری زندگی دے گناہاں تے قلم
پھیر دے گا، اے جے خلوص دا ثواب ایک درجے نہیں دس درجے بھی نہیں سات سو گنا، ہاں جی باج مخلص بندیاں دا ثواب بتا دیتا جاندا ہے۔ اگے قرآن جو کہندا ہے اللہ یضاعف لمن یشاء اللہ چاہتا ہے جیدے واسطے ثواب سات سو نالوں بھی بتا دیندا ہے، یہ کوئی فلسفہ ہے نا، ہاں جی لیلۃ القدر دی رات دا فرمایا خیر من الف شہر ہزار مہینے نالوں بہتر، کیوں روج ملیا ہے؟ بابا جی محمد صدیق ملک محمد صدیق جدو نظر آ جان نا اللہ انہاں نوں صحت دے دے، رڑن جوگے ہوندے نے تے آ جاندے نے، اللہ اکبر اللہ، تے اے ہن تے بابا جی علی محمد سمسام یاد آ جاندے نے۔ بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ وہ اندروں مخلص بندے سن، مخلص خالص سن، تے اللہ نے انہاں دے خلوص نوں ایڈا بھاگ لایا، وہ دنیا تو چلے گئے لیکن انہاں دے نیک اعمال وہ جاری اور ساری نے، انہاں نوں قبراں چ پیا نوں قیامت تک ثواب پہنچتا رہے گا، اے جے خلوص دی برکت سبحان اللہ۔ جی میرے پیارے بھائی اس واسطے تے میں عرض کردا پیا ساں کہ روزہ روزے دار دا ثواب اتنا زیادہ ہے، ہاں جی فرمایا لا یعلم ثواب عاملہ الا اللہ، فرمایا نہیں جاندا عمل کرن والا بھی او دا ثواب اللہ جاندا ہے، کیوں جو بندے دے دل دا معاملہ ہے روزہ ظاہری عمل نہیں سامنے نہیں نظر آ رہا، کوئی بندہ اج روزے نال او نہیں پتا، بغیر روزے دے او نہیں پتا، کسے دے چہرے تے نہیں لکھیا ہویا، اے معاملہ دل دا ہے، روزے دے عمل دے اندر اخلاص بہتا ہوندا ہے، اس واسطے دا ثواب اتنا زیادہ کہ کوئی فرشتہ بھی نہیں جاندا، کہ فرشتے بھی نہیں جان دے، فرشتے نے پوچھا اللہ فلان چیز دا ثواب دسیا ہے انے گنا لکھ دیو، انے گنا بیت اللہ چ نماز پڑھے، ہاں جی ایک نماز دا لکھ لکھ دیو، لکھ نمازاں دے برابر ثواب مل گیا، اور مسجد نبوی اندر پڑھے ایک نماز پڑھے ہزار نماز دا ثواب مل گیا، لکھ دیو فلان دا انے گنا ودھا کے سات سو گنا ودھا کے لکھ دیو، فرشتے کہنے اللہ روزے دا ثواب نہیں دسیا، اللہ فرمایا الصوم لی وانا اجزی به، روزہ میرے واسطے میں یہ دی جزا دیاں گا، بدلہ میں دیاں گا، دوسری قرت یہ ہے کہ الصوم لی وانا اجزا به، روزہ میرے واسطے تے میں آپ یہ دی جزا بن جاؤں گا، کی مطلب میں اپنے بندے دا ہو جاؤں گا، اللہ اکبر اللہ، پھر بندے دا تیری کیڈی موج ہوے گی جدو تو اپنے رب دا ہو جا، رب کہندا ہے سونے بندے میں تیرے واسطے میں ہو گیا، اللہ اکبر اللہ۔ جی میرے پیارے بھائی میں عرض کر رہا سا کہ روزے دار دے منہ دی بو جس لئے روزہ کھولن دا ٹائم ہوندا ہے نا، حدیث بخاری شریف دی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ نو اتنی پیاری لگ دی ہے اللہ دے ہاں اطیب من ریح المسک، کستوری دی خوشبو نالو زیادہ خوشبودار تے زیادہ پاکیزہ تے مہکاں پھٹدیاں او دے چو، اللہ نو اتنی پیاری لگ دیئے کہ کستوری دی خوشبو وی اے دے تو کٹ، اطیابو دا مانا ہے کہ زیادہ پسندیدہ، اطیابو زیادہ پیاری، ٹھیک ہے نا، اگر تیبو نا لفظ پھر پیاری سی، اطیابو اللہ کہتا ہے مجھے اتنی پیاری لگتی ہے، ہیں جی مر ریحل مسک، فرمایا کستوری دی خوشبو نالوں میں زیادہ۔ حضرت عبداللہ ابن مسعود اخلاص دی ترغیب سورت دے اندر مین پوائنٹ سورت دا، جی اخلاص نہیں نا واللہ نمازاں روزے حجاں زکاتاں صدقات خیرات سارے سارے دے سارے ہی بے فائدہ ہو جان گے، انہاں دا ککھ تے کوڈی مول نہیں پین لگا، خلوص دے نال پاگ لگدا ہے، اگر دل صاف ہے نا اخلاص ہے میرے تیرے دل دے اندر، چھوٹا جہا عمل بھی اللہ سونا قبول فرما کے جنت دا وارث،
جی پیارے بھائی اس واسطے میں عرض کر رہا سا نا کہ دیکھو اخلاص دی دولت ہے نا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی صحابہ سفر دے موقع تے ایم ایک جگہ تے پڑاؤ ڈالیا پیلو دا درخت نظر آیا گرمیاں دا مہینہ پیلو پکیاں ہوئیاں لال لال پیلو پکیاں نظر آدیاں نے صحابہ عرض کردے نے عبداللہ چھوٹے جے قد والے ماڑیاں ماڑیاں باریک جیاں ٹنگاں والے باریک جے بازواں والے تے کتنے چھوٹے کمزور باریک جے صحابی نکے جے قد دے صحابی حضرت عمر فرما دے نے اسی بیٹھیاں ہونا عبداللہ ابن مسعود نے ساڈے مجمع وچ کھڑیاں ہونا ساڈیاں گردناں پھر وی عبداللہ نالوں اونچیاں لگدیاں سن اللہ اتنے چھوٹے قد والے صحابی تے جناب صحابہ عرض کر دینے عبداللہ ہولے جے جسم والا بندہ ہے درخت تے چڑھنا آسان ہے پیلوں توڑ کے کھلا حضرت عبداللہ نے ماری پلاکی عبداللہ ابن مسعود نے درخت تے چڑھ گئے پنڈلی تو کپڑا ہٹیا باریک جی پنڈلی عجیب جی نظر آئی صحابہ ویکھ کے مسکرا پے ہسن لگ گئے میرے نبی سونے نے صحابہ دے مسکرا نو سمجھ کے فرمایا آپ فرماؤ نے صحابیو تسی میرے عبداللہ دی پنڈلی بلنے ویکھ کے مسکرا رہے ہو قیامت والے دن میرے عبداللہ دی پنڈلی دا وزن اوت پہاڑ نالوں زیادہ ہوئے گا اللہ اکبر اللہ اللہ میرے نبی سونے اکثر اوت پہاڑ دا ذکر فرمایا کردے سن اکثر میرے نبی اس پہاڑ تے گئے بھی قریب دی گزرے بھی کہ جو اوت نو اس واسطے آکھیا جاندا ہے کہ کلا ہی یعنی پہاڑی سلسلیاں دے نال منسلک جڑیا ہویا نہیں انہاں پہاڑاں تو الگ گے نا او دے اس واسطے آہت تو او دے کلا یعنی اکیلا پہاڑ اس واسطے اوت بولیا جاندا ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم سلم نے فرمایا اللہ دے پیارے نبی فرما دے نے اللہ اے پہاڑ اوہد ساڈے نال پیار کردا اے اسی اے دے نال پیار کرنے آں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان نا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن مسعود دی پنڈلی دا وزن اتنا زیادہ ہوئے گا اے دا مطلب ہے بڑے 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 گوشت چڑے ہون بندہ سنبھالیا نہ جاندا ہوئے او وزن اوتھے نہیں تلے گا وزن تلے گا وزن بہتا ہوئے گا نیکیاں دے پلڑے اندر تیرے خلوص نال ہوئے گا خلوص اگر اندر دل خالص ہے نا اخلاص دی وجہ کر کے وزن ودے گا یہ تو یہ بھی مطلب ملے آنا کہ مومن بندے دا وجود بھی وزن دے ترازو دے پلڑے اندر شامل ہوئے گا او دے وجود دا وزن بھی تولیا جائے گا او دے وجود دا وزن الگ ہوئے گا او دے اعمال دا وزن الگ ہوئے گا عملہ دا وزن بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ اچھا سبحان اللہ الحمدللہ نماز پڑھنا کیوں جی عمل نے نیک نیک عمل لینا عملہ دا وزن الگ گے او مومن تیرے وجود دا وجود اطہر دا وزن الگ گے لیکن او دے اندر اضافہ وزن اندر پارا کیویں ہوئے گا جی وجود خالص ہے نا کیوں جی یہ دے اندر حرام دا لکما نہیں گیا کیوں جی حرام دا پانی دا کٹ نہیں لنگیا ہیں جی جھوٹ بول کے روزی کما کے حرام نہیں کمایا تے پھر اے تیرے وجود دی قدر ہوئے گی اے دا بھی وزن بڑھے گا تے جی اندر اندر صاف نہیں کیوں جی اندر خالص نہیں تے پھر وزن ہونا ہی نہیں گا دا جی وزن نہیں ہوئے گا پھر پلڑا نیکیاں والا ہوڑا ہی رہ جائے گا پچھلے جمعے دسیا سی نا ہاں اللہ اکبر واما من خفت موازینہ فامہ ہاویہ جے وزن نیکیاں دے ہلکے ہو جان گے انہاں واسطے کی ہاویہ وما ادراک ما ہیا تانوں کی پتہ ہے کہ ہاویہ کیڑی چیز ہے فرمایا نارن حامیہ
ایتے دہک دی ہوئی جہنم دی آگے. اللہ اللہ اکبر. جی میرے پیارے بھائی, میں اس واسطے تے عرضے کر رہا سانا کہ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, ادھر ویکھو کہ رات دی بات ہو رہی ہے نا, اے پہاڑ دور دی بات ہو رہی سی نا, بندے آج جنازہ پڑھ کے چلا جائیں تے ایک قرات ثواب, جنازے تو بعد دفن میت نو کرنے دے بعد دعا کر کے گھر جاویں تے وہ بھی ایک قرات, دو قرات دا ثواب ملے گا. پیارے نبی دے صحابہ پوچھدے نے اللہ دے نبی, مل قراتان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اے اللہ دے رسول قراتان کیڑی چیز ہے؟ آپ نے فرمایا مثل الجبل العظیمتین, فرمایا دو بڑے بڑے پہاڑاں دی مانت اتنا بڑا ثواب. میرے پیارے ویر, خلوص نال جنازے دی اندر شریک ہویا کر, موقع ملے تے جنازہ مس نہ کریا کر, کیوں جو تو جنازے دے اندر جائے گا تیرے جنازے اندر بھی لوگ کھچے چلے آن گے. اگر چاہنا ہے کہ میرے جنازے دے اندر مشرک لوگ نہ ہون, مباعد لوگ موجود ہون, پھر مباعد لوگاں نال تعلق بھی جوڑ, او فوت ہو جان انہاں دے جنازے نال بھی چل, تاکہ تیرے جنازے دے نال بھی اللہ دی توحید منن والے لوگ کثرت نال موجود ہون, تاکہ تیری بخش دا بہانہ بن جائے. آو میرے ویر, جو جڑا انسان اعمال صالحہ تو دور رہا, یعنی نیک عمل جن نے نہیں کیتے, ان الانسان لفی خسر, فرمایا او انسان خسارے دے اندر گھاٹے دے اندر کیویں, الحاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. بندے آتے نو مال دے زیادہ ہونے دے لالچ اور تمانے, یعنی مال دی کثرت ہونے دے لالچ اور تمانے تباہ و برباد ہی کر چھڑے آئے. ہر ویلے دنیا جوڑن دے سلسلے چ رہنا ہے, کہنا ٹارگٹ مقرر کر لینا ہے, ہمیں ایس کام دے وچوں اتنا بچانا ہے بھاویں ایک پیسہ بھی حلال دا نہ ہوئے, جھوٹ بول کے غریباں دا حق کھا کے جناب فراڈ کر کے جناب اس طرح دولت کمانی ہے نا, پھر انہوں گندا شروع گننا شروع کر دینا ہے, گننا گننا گنتی جناب 99 دے چکر اندر پیا ہویا, گنتی اندر موڑا جا فرق آیا تے بس انہوں اٹیک ہویا. چل ہاں جی, ٹائم تو پہلے ہی ہاں جی قبراں ٹر گیا. اللہ اکبر. اللہ, وہ حرام پورا نہیں کمایا گیا, کوئی بندہ آڑے آ گیا, کسی نے کہا یار اے کام نجائز کر رہے ہیں, کام صحیح کر, اپنا صحیح کر, حرام نہ کما. ہاں جی, اوتھے پھر جناب انہوں اتنا دکھ ہوندا, ہو میں تے ارباں دی سوچ کیتی ہوئی سی, اچھا سارا ہی اے تے سارا ہی جاندا, چل سا لیا نا اچھا جا, دوسرا آیا ہی نہ, دوسرا آیا ہی نہ, لے حرام فائدہ کی ہویا. میرے پیارے بھائی سن ذرا, جی جی, الحاکم التکاثر, بندیا مال دے زیادہ گھنے تے لالچ نے تینوں تباہ و برباد کر چھڑیا ہے. صحیح مسلم شریف دی حدیث, فرمایا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بندہ کہدا میرا مال میرا مال میرا مال, فرمایا میرا میرا کہن والے آ تیرا مال تے ہوئی ہے جڑا پہن لیا تے ہنڈا لیا, ٹھیک ہے جی, اور کھا لیا تے ہضم کر لیا, جڑا خرچ کر دیتا اپنے اگے واسطے وہ اپنا مال محفوظ کر لیا, وہ ایسا بینک بیلنس سے ایسی جگہ تے محفوظ ہے کدی ضائع نہیں ہوئے گا, وہ مال محفوظ ہو گیا, باقی جڑا تیرے سانس نکلنے تو بعد مال رہ گیا ہے وہ تیرا قدم, تو میرا میرا لائی ہوئی ہے وہ تے دوسرے آندا ہے, ہو سکتا ہے تیرا تیری تیرا تیرا جناب وجود پیا ہو وے تیری ناش پئی ہووے بار, تے اوتھے ہی بنڈڑیاں تے لڑائیاں بنڈاں دیاں شروع ہو جان ہوندیاں نے,
میں دسی نہیں سی گل سیالکوٹ دے علاقے دی کیوں جی یاد ہے محترم عبدالوحید صاحب مغل یاد ہے پیارے بھائی عبدالوحید وہ میں مثال دیتی سی شاید کسی نو نوے بندے وچ آ جاندے نے کدی وہ پتہ نہ وہ مثال سی کہ تین پتر ہے جی اپنے پیو دا جس پیو نے قرضہ دینا سی وہ قرضے والے نے مطالبہ کیتا جدو مولوی اعلان کیتا تے وہ جناب جدو اعلان کیتا انہوں نے کیا بھی کسی نے قرضہ لینا دینا ہوئے تے آ جاوے وہ حاجی صاحب جنہیں قرضہ لینا سی وہ آ گیا کول منجی دے کھڑا ہو گیا تے وہ کھڑا ہویا تو انہیں کیا جی اے دے بیٹیاں نوں بھی پتا ہے میں حاجی صاحب نوں تے پتا ہے ہی سی میرے کو تحریر بھی موجود ہے 3 لاکھ روپیہ لیا سی میرے تو بس نہیں بچارے تو دتا گیا میرا اچھا دوست سی لے تو لال ہے بھی سن موجود پیسے لیکن اتفاق ایسا ہویا نہ دے سکیا تے ہن کفن فروڑو کفن دے وچوں لب سکدا 3 لاکھ اپنے پتراں واسطے چھڈ گیا رو گل ہی کردا پیا پتر جنازہ چھڈ کے بھج گیا تین ہی نکل گئے ہولی ہولی کہن لگے ایتھے نسیم کھڑا سی ایتھے ندیم کھڑا سی وسیم ایتھے کھڑا سی وہ کہن لگے اچھا لبے ہی نہ او پیو دا جنازہ جس اولاد دی خاطر تو قرضے لے کے حرام کما کے کھا کے جوڑا جوڑیاں او تیرے ہاں جی جنازے نو وس کر دیتا جنازہ چھڈ کے چلے گئے ہیں اللہ دے بندے اپنا سوچ اپنا جڑا اپنا نہیں خیال کردا کہندا میں دوسریاں دا بھلا کرنا شرک کر کے نا غلط کام نو آپ بھی کر کے کہندا میں انہاں نو صحیح کرنا چاہنا پہلے آپ غلط ہوندا پیا پھر دوجیاں نو صحیح کرنا چاہندا ہے او تو تے غلط ہو چکے ہیں تیری ایتھے ساہ نکل جائے زندگی مک جائے کیوں جی تے بس گل ختم ہے اس واسطے میرے پیارے بھائیو انہاں چیزاں تے غور کرنا چاہیدا ہے سانو اللہ اکبر اللہ اللہ فرمایا بندے کول دو جنگل بخاری دی حدیث ہے دو وادیاں جنگل سونے دے بھرے ہوئے ہون پھر بھی بندہ تیسری وادی دی خواہش کرے گا تیسرے جنگل دی او دا پیٹ فرمایا قبر دی مٹی تو علاوہ کوئی دوسری چیز نہیں بھر سکدی الہاکم تکاثر اللہ دا اصول ہے اللہ نے قانون بنایا ہے حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تكذبان بندیا نیکی دا بدلہ نیکی اندر نیکی دا بدلہ اللہ الا الذین آمنوا وعملوا الصالحات اگے اللہ سنے نے ارشاد فرمایا ہے اللہ فرما دے نے مومن نو قبر دے اندر دفنا دیتا جاندا ہے اور جناب اللہ اکبر دفنانے دے بعد آکھیا جان دفنا دیتا جاندا ہے ادھروں جناب قبر دے اندر مومن جدو پہنچدا ہے ادھروں منکر نکیر آ جاندا نے سوال کرن والے اللہ کریم سورج نو غروب ہوندا ہویا اثر تو بعد والا ٹائم سورج دا غروب ہوندا ہویا بکھان گے او ظاہر کرن گے اے آکھے گا اے مومن کہے گا فرشتیاں نو دعونی اصلی کہے گا چھڑ دیو مینو چھڑ دیو میری نماز قضا ہوندی پئی ہے مینو نماز پڑھ لین دیو اسلی مینو نماز پڑھ لین دیو جی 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 فرشتے آکھن گے جڑا نماز دا اتنا اہتمام کردا رہیا ہن سوالاں جواباں تے وی کہندا ہے نماز پڑھ لین دیو چلو اینو کی پوچھنا ہے اللہ کہے گا میرے بندے نو نماز پڑھن دیو میری عبادت کرن لگیا نماز پڑھن لگیا تو سوالاں نو لگے ہوئے ہو چھڈو میرے بندے نو سوال ہی نہیں کرنے اللہ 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 میرے پیارے ویر سن ذرا یہ سورت جڑی ہے سورت والا سرے نا یہ دے اندر ایسی ایسی چیزاں بیان ہوئی نے فرمایا والعصر فرمایا دے تو نماز عصر بھی برا دے زمانے دی بات میں سمجھا خلاصہ جا بیان ہویا سارے دلال بیان نہیں ہو سکدے والعصر نماز عصر دی قسم کھا دی گئی ہے اللہ کریم نے فرمایا کہ چل دیاں واؤ قسمی ہے اللہ اپنی مخلوق چو پھل چو فروٹا چو انسانا چو جناب شہران چو اللہ کسے وقت دی قسم کھاوے اللہ کھا سکدا ہے جدی قسم اہمیت بیان کرنی چاہے اللہ چیزاں دی اپنی مخلوقاں دی قسم کھا سکدا ہے کیوں جو اللہ نے تو پیدا فرمائیاں نے لیکن بندیا تینوں قسم کھانی پوے تے اللہ دی قسم دے علاوہ اور قسم نہ اٹھائی ہاں قسم اللہ دی اٹھانی ہے
ہاں جی اسی دودھ بدھ دی قسم ہے جی اگے جناب اے فلاں چیز دی قسم ہے فلاں نہیں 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 او گلاں ساری کولو بڑائیاں ہوئیاں حدیث چاندا ہے کہ قسم اٹھانی بھی پوے اک تے جھوٹی قسم نہیں کھانی جڑا بندہ جھوٹی قسم کھاندا ہے او دا سب کچھ برباد ہو گیا ہے قسم کھانی ہے تے سچی کھانی ہے ہاں جی جھوٹی قسم تو گریز کرنا ہے اور قسم کھانی بھی پوے سچی قسم ہوے تے عرش والے اللہ دی کھانی جی, جی, جی پیارے بھائی اگلی بات سن درا میں اسے واسطے درد کر رہا سا نا کہ جناب میرے تیرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دی مثال تے یہودیاں عیسائیاں دی مثال صحیح بخاری شریف دے اندر ایویں دتی گئی ہے کہ جناب ایک بندہ ہے جی جناب وہ یہودی ہے یہودی نے کام کیتا مزدوری کیتی صبح تو لے کے ادھا دن بارہ بجے تک نصف نہار تک ادھا یوم مزدوری کیتی فرمایا اینو مزدوری دے دیو کم کیتا نا ادھا دن مزدوری ایک قرات دے دیو قرات پیمانہ بھی ہوندا کچھ دینار ہوندے تھوڑے جے قرات انہاں نوں وی آکھدے نے عربی دے اندر ادھر ملکاں جان والے سمجھدے نے جناب ایک قرات مزدوری دے دیو ہن عیسائی دی واری آئی زور تو لے کے اثر تک انہیں کم کیتا فرمایا ایک رات مزدوری اینو دے دیتی جائے ہاں جی انہیں ادھا دن انہیں ادھے تو تھوڑا جناب ادھے تو بھی ادھا دن کیتی ہے جی عیسائی نو مزدوری ایک رات یہودی نے ادھا دن یہ مطلب یہودی بڑا کمینہ ہے ہاں جی وہ سارے جان تو گندا ہے کہ انہیں محنت اتنی زیادہ کیتی ہے مزدوری انہوں تھوڑی جی ملی ہے کیوں اندر نہیں نا صاف ہوتا اندر صاف نہیں بس سارے جان تو گندا اندر یہودی دا جے اے گل یاد رکھ لو ہاں ہاں جے ساری دنیا نو اس گل دا پتہ ہے اللہ اے گل دور نہ نکل جائے وقت نہیں میرے کول ورنہ میں ایدے تے تبصرہ کردا تھوڑا جا ادھر ویکھنا ذرا ہن ہن عیسائی دی واری آئی عیسائی نے نماز زور تو لے کے اثر تک مزدوری کیتی فرمایا ایک رات دے دیو ہن امت محمدیہ دے مومن دی واری آئی اثر تو لے کے شام تک مزدوری کیتی کام کیتا فرمایا دا معاوضہ دو قرات دے دیو عیسائی تے یہودی ناراض ہو گئے کہندے نے ویکھو جی کم اسی بہتا کریے مزدوری انہاں نوں زیادہ اللہ کریم نے فرمایا اوتی ماں شیتا فرمایا جنوں میں چاہواں جتنا دے دیواں مینوں کون پوچھن والا ہے پھر قرآن وچ بھی بخاری دی حدیث دی وضاحت آئی ہے ذالک فضل اللہ واللہ ذو الفضل العظیم اللہ کہ اللہ صاحب فضل جنوں جنہ چاہے عطا فرما دے وے جی جی خسر فرمایا میرے پیارے ویر عصر تے خسر عصر زمانہ عصر دی نماز یا عصر زمانے دی قسم ہے خسر فرمایا خسارے نو آکھدے نے ایتھے تے مفسر کہندا ساری زندگی گزر گئی کہندا مینوں سمجھ نہ آئی صورت عصر دی تفسیر اے کیویں فرمایا انسان خسارے دے اندر کہندا ایک دن ایک چوک چوک گزریا تے ایک برف والا آواز لگاندا برف والے نے مینوں تفسیر ہی سمجھا دیتی آواز لگاندا پیا کہندا گھٹدی جا رہی ہے کھردی جا رہی ہے اللہ زندگی خسارے دے اندر گھٹدی جا رہی ہے برف دے بارے اندر زندگی بھی ایسے طرح ہے جویں برف والی مثال ہے کوئی برف تو فائدہ نہ بھی اٹھاوے تے برف پگھل جائے گی ختم ہو جائے گی زندگی تو زمانے تو والا اثر زمانے تو کوئی فائدہ نہ بھی اٹھاوے تے جناب زمانہ تے مک جائے گا اینو کی لبائے تے خسارے دے اندر ایک ہے اثر تے خسر دا اے تطبیق اور سمجھانا مفہوم واضح ہو گیا ہے اسے واسطے عرض کر رہے ہیں تفسیر ابن کثیر تفسیر کبیر دے اندر امام راضی رحمہ اللہ تعالی ایک خاتون دا واقعہ لکھدے نے ایک عورت ایویں گلیاں دے اندر چیخو پکار کردی پھردی ہے ہاں جی کہندی ہے دلولی
على النبي صلى الله عليه وسلم ان والله دے نبی کول لے چلو نبی سونے دا پتہ دسو اللہ دے نبی نے اچانک دے وال ویکھیا فرمایا کی حادثہ پیش آ گیا ہے عرض کر دی اللہ دے نبی جی میرا خاوند غائب ہو گیا میرا شوہر گھر والا غائب ہو گیا میں زنا کر لیا جڑا حرامی بچہ جنے آئے انہوں میں سرکے والے مٹکے دے اندر پا کے بند کر چھڑے آئے جدو مر گیا گل مل گیا سرکا گندے لوگاں نوں جڑے شراب دیا تک جدو پہنچ گیا میں انہوں فروغ کر چھڑیا ہن میرے واسطے کوئی توبہ والی راہ نکل سکتی ہے کہ نہیں معافی مل سکتی ہے کہ نہیں اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑا جناب ہیں جی جڑا زنا کیتا ہے یہ دی حد رجم ہوئے گی رجم ہوئے گی رجم کر دیتا جائے گا قتل دی سزا جہنم ہے اور جڑا سرکہ تو ویچے آئے کبیرہ گناہ ہے میرا خیال ہے تو اثر دی نماز چھڑ دیتی اللہ اکبر نہیں سمجھ آئی سونے اثر دی نماز دی اتنی اہمیت ہے اثر دی نماز جے دی رہ گئی حدیث بخاری دی گویا کہ او دے اہل و عیال سارا کچھ دا برباد ہو گیا او دی بیوی او مر گئی بچے مر گئے مال سڑ گیا اجڑ گیا ہاں جی بوتیرا اہلو ہوا مالو بوتیرا بتر کلے نو آگ دینے یعنی تنہا رہ گیا جے دی اثر دی نماز چھٹ گئی ترگ ہو گئی او دا تے سب کچھ ہی مر گیا اجڑ گیا برباد ہو گیا سونے اثر دی نماز چھڈن دا اتنا بڑا نقصان ہے نا اثر دی نماز نہیں او چھڈنی میرے پیارے ویر اسے بات تے تے میں عرض کردا پیا نا اثر تے گزر انسان جنہاں عملاں دا مکلف ہے انسان جناب انہاں عملاں دے بارے دے اندر فرمایا دسیا گیا ہے زمان مثلے بازار بازار دی بھی مثال برف طرح دیتی گئی ہے نا یعنی بازار دے اندر جڑا اچھا عمل کرے گا فرمایا انہوں فائدہ ہوئے گا برا عمل کرن والا نقصان اٹھائے گا بازار دے اندر جڑا چنگی چیز لیندا ہے فائدہ اٹھائے گا بری چیز لیندا ہے فائدہ نہیں اٹھائے گا جڑا کچھ بھی نہیں لیندا انہوں کی لبے گا اس واسطے مثالاں دیتیاں گئیاں نے بندیا سودا انجدا کر جویں صورت اثر دے اندر دسیا گیا ہے اللہ نے فرمایا ان اللہ اشترى من المؤمنین من انفسهم واموالهم بان لهم الجنہ بندے اپنی جاناں تے مالاں تے بدلے جنت دا سودا کر لے نال اللہ فرمایا ال ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم وہ سودا کی اللہ فرماتے ہیں کیا میں تینوں ایسی تجارت دا پتہ نہ دساں جڑی عذاب علیم تو بچائے گی وہ تجارت کیڑی ہے بندے اللہ فرماتے ہیں تؤمنون باللہ اللہ تے اللہ دے رسول تے ایمان لیا عقبات دی تلقین کرنا صبر کرنا جو اس رستے اللہ مصیبتاں تے اللہ دا اجر عطا فرمائے گا اللہ دے نبی نے فرمایا خیر الناس قرنی بہترین زمانہ میرا زمانہ اثر زمانے نو آگ دے رہنا بہترین زمانہ میرا زمانہ ثم الذین یلونہم ثم الذین یلونہم پھر اونا دے نال والا پھر اونا دے نال والا ایمان اور عمل دا حسین امتزاج صحابہ دے اندر موجود سی نا اللہ فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا
فرمایا اے نے اللہ دے نبی، اے نے حضور دے نال والے، جڑے کافراں تے سخت تے مومناں واسطے پسند نرم نے نا، اونوں ویکھو گے انہاں نوں ترا ہم رکع سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ اکبر، کدے رکوعاں دے اندر، کدے سجدیاں دے اندر، جب تغون فضلا من اللہ ورضوانا، جڑے تلاش کردے نے اللہ دا فضل سجدیاں تے رکوعاں. سبحان اللہ، کیا ان لوگاں دی بات ہے، باتاں دور جا رہی نے. نفس نفس بد، یعنی برے نفس دا مقابلہ نیک عمل نال. وتواصوا بالحق وتواصوا بالصبر، سورت دی تفسیر مکمل. اے سورت بقرہ دی آیت نمبر 153 تو لے کے ہاں جی آیت نمبر ہاں جی ہاں 100 ہاں جی جناب اسی طرح 158 تک، یہ آیتاں 6 نے نا جڑیاں، انہاں دے اندر کوئی واضح بات پڑھ دیتے گئے، پر میں 2 اندر خلاصہ ختم کر کے اپنی بات نو ختم کرنا. ہاں جی بات 4-5 اتنے ہو گئی، ہونی نہیں چاہیے، لیکن میرے کو مواد اتنا زیادہ ہوں میں سمجھ نہیں آندی کی کیتا جائے. تو برکیب جناب برکیب، میں بات اپنی ایتھے مکانا، 2 دا خطبہ دیوا جماعت کھڑی کر لینے آسی. اللہ اکبر، فرمایا جی اللہ کریم نے کہ جناب یا ایوہ الذین آمنوا، یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة، ایمان والے ہو مدد طلب کرو. فرمایا صبر نال تے نماز نال، ان اللہ مع الصابرین، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. اللہ فرما دے نے ضرور ازماواں گا، کدی بھوک دے کر کے، کدی مالاں دی کمی نال، کدی جاناں دی کمی نال، کدی فروٹ دی کمی دے نال. نال فرمایا وتواصوا بالحق وتواصوا بالصبر، میریاں آزاش ازمائشاں دے بارے اندر جڑا بندہ تکلیفاں تے صبر کرے گا، اللہ نے قرآن اندر اگلی آیت اندر فرمایا الذین اذا اصابتهم مصیبہ، جدوں کوئی مصیبت پہنچدی ہے تکلیف صدمان لائے، کہندے انا للہ و انا الیہ راجعون، بس ان جا کے نبھا دے دے نے. اللہ فرما دے نے اولئک علیہم صلوات من ربہم و رحمہ و اولئک هم المهتدون. اے ہوئی لوگ نے جنہاں تے اللہ فرماندے نے میریاں رحمتاں میریاں برکتاں، اے ہوئی لوگ نے جڑے ہدایت یافتہ. اے جی والعصر، ان الانسان لفی خسر، الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. جس دور نال تسی لوگ تشریف لے آندے ہو، جمگٹے لگ جاتے ہیں، اور جتنا تہاڈا شوق ہوندا ہے، خلوص ہوندا ہے، محبت نال تسی لوگ ماشاءاللہ اللہ اکبر بیان سن دیو، میرا دل کرتا ہے میں اس تو زیادہ محنت کراں، کوشش کراں. سورت اخلاص بھی کل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد، اگلا جمعہ آ رہا ہے انشاءاللہ، اللہ تعالیٰ کامیابیاں دے. کچھ دعاواں دیاں درخواستاں نے جی، ایک تے میری بیٹی قاری عبدالحفیظ، میرا بڑا بیٹا، انہاں دی اہلیہ میری نو، کوئی لوگ بہو کہندے نے، کوئی نو کہندے نے، ٹھیک ہے جی، وہ میری بیٹی اللہ نو پیاریاں ہو گئی ہیں.
میری جماعت دے بہت سارے دوست جامعہ اسلامیہ چ مغرب تو بعد جنازہ ہویا، میرے پہلے والے مدرسے چ ایتھے عشاء تو بعد ہویا، ایتھے بیٹی نو دفن کر دیتا گیا رات. تو اللہ تعالیٰ کو دعا کرو اللہ میری اس پیاری بیٹی نو جنت الفردوس چالا مقام دے وے. اور تین بندے گواہ نے، ایک میرے بیٹے دی امی، میرا بیٹا قاری عبدالحفیظ، ایک اس بچی دی والدہ جنہیں جمع ہے بچی نو، اس بچی دی والدہ. تین بندے گواہ نے کہ سکرات لگن تو پانچ منٹ پہلے انہوں پوچھا گیا کہ بیٹی کلمہ آندا ہے؟ انہوں دی امی نے پوچھا بیٹی تینوں کلمہ آندا ہے؟ کہندی ہاں آندا ہے. دو تین دن تو بولی نہیں سی، اتنی بیمار. انہیں کہا ہاں آندا ہے بھائی، انہی گل کیتی انہیں کہا پھر سنا سکتے؟ اور کلمہ اینج سنایا ہے کہ جی میں صحت مند بندہ کلمہ پڑھ دا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ. کلمہ جدو سنا لیا اس تو بعد پھر چپ، پانچ سات منٹ بعد سکرات لگ گئی. بس پھر کچھ دیر بعد اللہ کو لے چلیاں گئیاں. جس بندے دا خاتمہ ایمان سے ہو گیا، کلمہ نصیب ہو گیا، اللہ نے اودی جنت دی راہ ہموار کر دی. جانا تے ہے، ہر بندے نہیں جانا. اللہ تعالیٰ سانو اس طرح ہی لے جائے، کلمہ زبان تے جاری ہوئے تے اللہ نال ملاقات ہو جائے، بس سا مک جان، بس لطف آ جائے. اللہ اکبر. اللہ انشاءاللہ اے ساڑے پیارے ویر نے محترم رانا محمد سلیم صاحب، انہاں دے والد ماجد رانا محمد عاشق پچھلے دنوں جنازہ میں پڑھایا، اللہ کول چلے گئے. بہت ہی بی بے انسان، بہت ہی قیمتی بندے. اللہ رانا محمد سلیم دے والد ماجد نوں، اور اس طرح کہہ رہے نے کہ چاچا جان رانا ریاض احمد مرحوم، اللہ انہاں نوں وی جنت چ اعلی مقام عطا فرمائے. انہاں دے بیٹے رانا محمد سلیم صاحب، رانا محمد نعیم، رانا خرم، اور اس طرح رانا محمد ندیم صاحب. اللہ انہاں پیارے بچیاں جواناں نوں اللہ انہاں دی زندگیاں چ برکت فرما. اللہ انہاں دا آپ ہی محافظ بن جا، جنہاں دے والدین چلے جان. اللہ سنے اس طرح میری بیٹی دے بچے جڑے مسکین ہوئے نے، چھوٹے چھوٹے بچے، اللہ انہاں دی بھی حفاظت تو آپ ہی کرنی. اللہ سنے تیرے ذمے انہاں دی پرورش تو کرنی، حفاظت تو کرنی. ٹھیک ہے جی. اے پیارے محترم جناب رانا محمد سلیم صاحب، انہوں نے وعدہ فرمایا سی ساتھی لیٹ پیٹ بے شک ہو جان، اللہ نال وعدہ کیتا، کوشش یہ کرنی چاہی دیئے کہ جدوں اللہ فرصت دے وے، پہلی فرصت اندر سارے کام دوسانویں حیثیت نال اولین حیثیت اللہ دے کام نو دیو، تاکہ اللہ تعالیٰ تو کوئی فٹیک پاوے ہی نہ. کیوں جی؟ جڑا بندہ کہندا ہے اے میں کام پورا کر لواں تے پھر ویکھاں گا مسجد نو، رب نال پھر نبڑاں گا، پہلے اپنے کماں نال نبڑ لواں، وہ ساری زندگی نہیں نبڑ سکتا اپنے کماں نال، کیونکہ اللہ بنو کام سیدھے ہوندے نے. تے جے اللہ نو چھڈتا، اللہ نو پیچھے سائڈ تے رکھ دیتا، تے آپ وڈا ہو کے تے کام اپنے نبیڑنا چاہیا، سدھارنا چاہیا، سدھر سکدے نہیں. تے محمد سلیم صاحب نے وعدہ کیتا سی مصلیاں دا، تو ماشاءاللہ انہاں نے جمع کرا دیتے نے. اللہ تعالیٰ قبول و منظور فرماوے، انہاں دے والد گرامی نو اللہ جنت اعلی مقام عطا فرمائے. اس طرح ہور بھی بہت سارے بیماراں نے درخواستاں کی نے، کلے کلے دا نام نہیں بھی لیا جاندا، کدی یاد نہیں رہندا. اور اللہ تبارک و تعالی اس استقامت، اس وہار نو جڑی تساں لوگاں نے لائی ہوئی ہے، اللہ اینو قبول فرما لے. تہاڈا منٹ منٹ لگیا، قیمتی لوگ ہو، اللہ سونا اپنی رحمت نال قبول فرما لے. کہ دنیا گزارش تساں احباب نو پہلے بھی معلوم ہے، ایک یاداشت واسطے کہ تہاڈا ادارہ ابتدائی مراحل اندر ہے، اللہ اینو کامیابیاں دے گا. تے ہن قربانی دے موقع تے نقدی ہوے قربانی دیا کھلاں دے سلسلے چ، آپ بھی اپنے رشتہ داراں، عزیزاں، دوستاں دی طرفوں نہ خوب محنت کرو تاکہ ادارے نال کچھ تعامل ہو سکے. ٹھیک ہے. دوسرے نمبر تے ہاں جی، قربانی دا جڑا گائے دا حصہ ہے اسی 8000 دسیا ہے، اگلے جمعے تک کوشش کرو کہ سارے دوست اپنا اپنا حصہ ملا دیو، تاکہ پتہ لگے کہ اسی کنے بھارو لینے نے، جانور کتنے لینے نے. ٹھیک ہے. اور اگلی بات یہ ہے کہ پچھلے جمعے اسی کرسیاں دی بات کیتی سی، ہاں جی، کرسیاں، ایک کرسی یعنی 1000 تو لے کے 1500 تک اچھی کرسی جڑی پلاسٹک دی اتنے دی آندی. ٹھیک ہے، ہاں جی، وہ اچھی کرسی لینی چاہی دی ہے کہ بیمار بندہ ہے، بیمار واسطے کرسی بیمار نہیں ہونی چاہی دی کہ بندہ بیٹھا بیچارہ ڈیک کے ہو جاوے. کیوں جی؟ بیمار بندہ ہوتے تو سنبھلیا پہلے نہیں جانا. کئی جگہ تے کرسیاں ایسیاں پہ ہوں نے مسجدوں، بندہ بیٹھتا تو بیٹھے ڈگ پہ،
یعنی اچھیاں کرسیاں پھر 1500 تک اچھی کرسی آئے گی تو بہتر ہے کہ جویں تسی سمجھو یا لیا کے دے دیو تے یا پھر اس طرح ہے کہ جناب ساڈے فنانس سیکٹری جناب حاجی عبدالستار صاحب کھڑے ہوئے جی ذرا ایتھے تشریف لیا ادھر سامنے تو حاجی عبدالستار صاحب کو لے پیسے جمع کرا دیو یہ کرسیاں لیا کے انشاءاللہ پہنچا دیں گے اللہ دے فضل نال یعنی جس بندے نے کرسی ایک کرسی واسطے یا دوواں واسطے پیسے دینے نے نا بس اس طرح اشارہ کر دے بعد انہاں کو جمع کرا دے ہاں جی سب تو پہل کرن والا کرسی ایک کرسی والا کیڑا بندہ ہے جڑا کرسی ایتھے بیمار دو تہاڈیاں ہو گئی بیٹا اللہ تہانوں جزا عطا فرماوے ماشاءاللہ ایک تہاڈی ہو گئی بھائی سرور صاحب او بچیاں دی ایک ماشاءاللہ اس بچے دی کودی دو انہاں دیاں ہو گئی ایک او پیچھے بچہ ہو گیا ماشاءاللہ اللہ جزا عطا فرمائے بس جی اللہ جزا دے ماشاءاللہ کافی نے اے بیٹا تسی اج عبدالستار صاحب کولے آفس سیکٹری نے فنانس سیکٹری جمع کرا دے پیسے ایک ایک قسم دیاں لے کے آ جائے ہاں محمد یاسین واسطے دعا کرنی اللہ تعالی ٹھیک ہے جی دعا کرنی بس ٹھیک ہے اللہ صبر دی توفیق دے ہاں جی بچے یاد کرا رہے ہیں قاری عبدالحفیظ میرے بڑے بیٹے وہ صدمے نال جمعہ پڑھا نہیں جا سکے میں بھی وہ طرح ہی صدمے چی سا لیکن استادا نے کچھ سبق پڑھائے ہوئے نے مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ مینو یاد آ گئے فرمایا کردے سن مولوی جدو تقریر شروع کردا نا تو کہندا جی طبیعت بڑی علیل ہے وقت بڑا قلیل ہے مولانا صاحب فرمایا کردے سن بندے تیری تیمارداری واسطے نہیں آئے اے لوگ جڑے آئے نے تیری تیمارداری واسطے نہیں آئے انہاں نو طبیعت دا تو دسدا پیا ہے تیمارداری کروانی تے گھر جان کرنی ہے تے گھر جان تاکہ انہاں نو ثواب ملے اے تے تیرا خطاب سنن آئے نے کیوں جی اے دوست بے شک تسی صدمے چ میرے نال ہو اے دے وچ کوئی شک نہیں لیکن تبلیغ دے طور تے پھر اللہ تعالی حوصلہ دیندا ہے کہ کچھ بیان کرن نال ہی گل بندی ہے تعلیم سیکھی جائے تے عمل ہوندا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آو دعا کریے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم ربنا احفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء الله غادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ پریشان حال بندے پریشانیاں دور فرما بیماراں شفا کاملہ اجلا عطا فرما دے فوت ہو جان والے نو اللہ کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما رانا محمد سلیم صاحب ہوراں دے والد گرامی دے وی درجے بلند فرما اللہ جی میرے جناب جی بابا جی ملک محمد صدیق دے پوتے پچھلے دنوں وفات پا گئے اللہ اس بچے دی مغفرت فرما دے اللہ اس جوان بچے دی مغفرت فرما اللہ صبر جلو ہے کہ انہوں صبر جمیل عطا فرما اللہ اسی طرح میری بیٹی نو بھی جنت الفردوس اعلی مقام عطا فرما اللہ جی بچیاں دا بیٹیاں بیٹیاں دا آپ نگہبان بن جا اللہ اکبر بیٹے نو کو بندہ کہن لگیا بیٹا ہن جناب تہاڈے تے ذمہ داریاں بہت زیادہ ہو گئیاں کہندے نے میں اب تے بنا گا مگر رب نہیں بن سکدا اب باپ تے بنا گا مگر رب بھی یہ اللہ سونا حقیقی پالن والا وہی یہ اللہ سونیا اپنی رضا رحمت نال یہ جتنے لوگ آئے سارے دے دل دیاں خواہشات نیک جو تمنا جو ارادے نے سب دے پورے فرما اللہ سانو نیک مقصد اندر کامیاب فرما دے اللہ سونیا اللہ جی مڑا جا اشارہ بعد وچ کری دے دوست پہلے دھڑا دھڑ برس جاندے نے اللہ انہاں دے جذبے نو قبول فرما اللہ ہزار دو دے بدلے چار ہزار دے بدلے اللہ انہاں نو لکھاں تے کروڑاں عطا فرما دے تیرے خزانے وچ کمی کوئی نہیں اللہ تیرا وعدہ ہے تو دیندیاں نو دینا ہے اللہ بندے ہو کے جڑے اپنا ہی خیال رکھدے نے وہ اللہ تیرے گھر دا تیرے
دین دا گلشن دا خیال رکھ دینے اللہ بندے ہو کے وعدہ نبھاندے نے اللہ تو تے اللہ ہے اللہ تو تے وعدے نبھان جاننا ہے اللہ اپنے بندیاں نو یہ دے بدلے لکھاں تے کروڑاں اچ کر دے جڑے لوگ 50-100 دین جوگے بھی مہینے بعد بھی 100-50 نہیں دے سکدے اللہ انہاں نو اتنا دے کہ ہر جمعے او 10-10-20-20 50-50,000 دے دیا کرن اللہ تیرے رستے دے اندر اللہ پھر انہاں دا رزق بدھاندا رہی ایمان دی وی سلامتی رکھی اللہ جڑے فوت ہو گئے نے سب نو بخش دے سارے دے درجات بلند کر دے ساڈے عمران صاحب دوست تشریف لے آئے نے فیروز بٹواں تو یاسین دے بارے دعا کروا رہے نے اللہ یاسین مرحوم دے درجے بلند فرما دے اللہ اللہ سونیا ساڈے نال راضی ہو جا اللہ شرمندیاں نہ کر اللہ جی جدوں تک زندہ رکھے سانو بڑی شان نال زندہ رکھی اللہ جدوں مارے تے ماری سانو پختہ ایمان دے نال ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي